اوورلیپس رادر دین بینگ مسلم، اوہ اوورلیپس ہیگے نیں بنگالیز دے نال وی، سری لنکنز دے نال وی، which is not really affiliated with religion but affiliated with class. جیہڑی ورکنگ کلاس اوس ایرا چ گئی ہے۔ So you expected to, you know, be part of a public school rather than a private school and so on. اوہدے وچ میں پچھنا چاہ رہیا ساں کہ لندن وچ تے میں آپے وی ایکسپیرئنس کیتی ہے تے ڈبلن وچ کنی پرومیننٹ سی؟ جی، ڈبلن وچ نہیں ہے، کیونکہ آبادی، ڈبلن دا فنامنا تھوڑا جیہا ڈفرنٹ ہے کہ ڈبلن وچ تاں اس طرح دی کوٹ ان کوٹ ورکنگ کلاس گئی وی نہیں ہے۔ ڈبلن وچ میجورٹی پروفیشنلز، یا ڈاکٹرز نیں یا انجینئرز نیں میجورٹی، کیونکہ اوتھے اینی وڈی مارکیٹ ہے نہیں۔ سو اوتھے جا کے تسی اسائلم لین دا فائدہ کوئی نہیں، جدوں یو کے لبھ جاندا یا کینیڈا چ لبھ جاندا یا آسٹریلیا چ، کیونکہ اوہ وڈی مارکیٹ ہے، اوتھے تسی کوئی نہ کوئی فروزہ ویچ لو گے یا دکان تے کم کر لو گے یا کچھ ہور، کیونکہ مارکیٹ وڈی ہے نا۔ ایتھے کیونکہ مارکیٹ چھوٹی ہے بہت، سو آئرلینڈ دی پوری، مطلب دو چار وڈے شہر نیں جیہدے وچ کچھ نہ کچھ تہاڈے کول، جیہڑی، مطلب ساڈے کول دو تے اوتھے دیسی ریسٹورنٹ نیں ٹوٹل، تسی آپے ایتھے اندازہ لا لو۔ بار بار سانوں اوتھے روٹی کھانی پیندی ہے، باہر نکلنا پڑے تے۔ سو اوہ مارکیٹ ہی نہیں ہے، تے اسی تے روٹی کھان مانچسٹر جاندے آں کہ یار اوتھے جا کے چنگی روٹی کھا لو۔ اوہدی ایہہ وجہ ہے کہ اوتھے فیر اوہ جیہڑی ورکنگ کلاس ہے، جیہنوں بڑا آسان ہو جاندا گیٹوائز کرنا، اوہ آئی ہی نہیں ہے اوتھے۔ تے میجورٹی جیہڑی پروفیشنلز دی ہے، اکاؤنٹنٹس نیں زیادہ، انجینئرز اور ڈاکٹرز۔ اسی وی گئے سی، اسی جاب لے کے گئے سی، اوتھے کم کر رہے سی اوسے کمپنی وچ اوتھے۔ اوہدی وجہ ہے کہ اوتھے اس طرح دی ایڈی گیٹوائزیشن شروع نہیں ہوئی۔ اوتھے مین چیلنج ایز سچ پاکی کوٹ ان کوٹ چیلنج نہیں ہے جیہڑا کہ یو کے والے نوں ہے۔ سانوں مین چیلنج اوتھے ایہہ آ رہیا ہے کیونکہ جیہڑا لوکل ہے نا، اس واسطے پاکستان وی اس طرح ایگزسٹ نہیں کردا جس طرح اسلام ایگزسٹ کردا، کیونکہ جیہڑا میڈیا دا نیریٹو ہے نا، اوہدے وچ سعودی تاں تہانوں نظر ہی نہیں آندا۔ اوہ کیوں نہیں بھونکدا ویسٹرن میڈیا؟ بھئی سعودیاں دا سارا فنڈڈ ہے سسٹم۔ اوہ ساریاں نوں، جو وی مسلمان جس طرح وی ہویا کوئی مسلمان، اس مسلماناں توں شروع کردا ہے، اسلام تے لے آندا۔ اوہ نیشن سٹیٹ تے جاندے ہی نہیں ہے، کنے فنڈنگ کیتی ہے مدرسیاں دی؟ ایہہ جیہڑا پیوریٹن اسلام the form ہے، کتھوں آئی ہے، کس ملک توں آئی ہے؟ اوتھے اوہ گل ہی نہیں کردے۔ جدوں مطلب فاکس نیوز وچ شیئر ہون گے سعودی پرنسز دے، تے میڈیا دے وچ وی ہون گے، تے اوہ کیوں گل کرن گے؟ سو اوہناں نے جس طرح میڈیا نے پروفائلنگ کیتی ہے نا، اس پروفائلنگ دا تہانوں مطلب ایہہ برداشت وی کرنا پیندا ہے اور تہانوں پروفائل کردے وی ہن، کیونکہ عام بندہ جیہڑا اوتھے، اسی تے اگے وی کہندے آں، عام بندے نوں زیادہ انٹرسٹ ایہہ ہوندا کہ مانچسٹر یونائیٹڈ تے چیلسی چوں کیہڑا جتیا، میچ کدا ہویا۔ اوہنوں ایہہ کوئی غرض نہیں کہ ملک کتنے نیں اوتھے یا اسلام دی جیہڑی فارم ہے، اوہ ایران وچ کی ہے تے پاکستان وچ کی ہے تے انڈیا وچ کی ہے تے سعودیہ وچ کی ہے۔ اوہ اوہناں کول ٹائم ہی نہیں ہے سوچن دا۔ اوہ ذرا رگبی شگبی تے فٹ بال وچ مصروف نیں، یا فیر اوہ جیہڑا نا رومانٹک تھرلرز پڑھدے رہندے نیں سارا دن۔ ایہہ جیہڑا کانسیپٹ ہے، اوہ بہت پڑھدے نیں، یورپ شورپ ایڈا پڑھدا شڑھدا کوئی نہیں لٹریچر۔ اوہ سارا رومانٹک تے تھرلر، تھرڈ کلاس تھرلر جیہڑا ہے نا، اوہ اوہناں دی سب توں فیورٹ ہابی ہے۔ سو اسی زیادہ چنیا ہویا پڑھدے آں اوہناں دی نسبت۔ جی، کوئی ہور سوال کوئی سجن؟ ہاں، رائی صاحب، تسی کچھ کہہ رہے سی؟ شاعری سنو نا۔ اچھا، کوئی سوال کوئی ہور؟ اک سوال آخری میں وی کر جی، جی، جی۔ جیہڑے پاکستانی، تسی سانوں فرق دسو، پنجابی پاکستانی اور غیر پنجابی پاکستانی جیہڑے باہر وسدے نیں، اوہناں دی سوچ، رہن سہن، سوچ وچار وچ کی فرق ہے؟ کی اوہ اپنی زبان، کلچر توں اونے ہی دور نیں جنے پنجابی نیں، پاکستانی پنجابی؟ ایہناں دے وچ کی فرق ہے؟ پٹھان ہے یا سندھی ہے یا بلوچ ہے، ایہہ جیہڑا ڈائسپورا دا ایہہ حصہ ہے پاکستان دا، اوہناں دا اپنی تاریخ دے نال، اپنے کلچر دے نال، اپنی زبان دے نال اوہناں دا کی رشتہ ہے پنجابیاں دے مقابلے؟ اوہ ظاہر ہے، اسپیشلی پشتون نیں، اوہ تے پشتو دے بارے، اور سندھی وی، سندھی ہے نہیں باہر، بہت گھٹ، سندھی نال تھوڑا واسطہ بڑا گھٹ پیندا جتھے، جس ریجن which میں ہاں، مینوں تے اک دو سندھی لبھے نیں یو کے دے وچ وی۔ پٹھان تہانوں زیادہ لبھ جاندے نیں۔ ڈبلن اسپیشلی پٹھان زیادہ نیں، کیونکہ ڈاکٹرز، ایوب میڈیکل کالج دی بھری ہوئی ہے اوتھے۔ تے اوہ سو اوہناں نال زیادہ انٹریکشن رہندا ساڈا۔ اوہ زبان دے معاملے وچ بالکل اوہ سینسیٹیو وی ہن اور زبان دے بارے وچ بچیاں نال وی اوہی بولدے نیں۔ میرا خیال ہے جیہڑی ساری کوئی وی ایتھنیسٹی ہے نا پاکستان نوں، پنجابیاں نالوں بہتر ہی ہے اپنی ماں بولی دے بارے۔ سب توں اگر کوئی سیلف ہیٹ دا شکار کوئی قوم ہے نا، تے اوہ اسی ہی ہے۔ اوہ چاہے اسی ایتھے ہاں، چاہے اوتھے جا کے اسی زیادہ مسلمان ہو جاندے ہاں۔ اوتھے جا کے جیہڑے تھوڑے تھوڑے اسی پنجابی ایتھے رہندے ہاں نا، اوہ وی مک جاندا ہے۔ اوتھے تے اوہ ذاکر نائک تے فرحت ہاشمی نے تن کے رکھیا ہے۔ اوہ اوتھے تے سپیس ہی کوئی نہیں چھوڑی ایہناں دو میڈیا نے۔ اوتھے سپیس ہی نہیں چھوڑی کچھ ہور سوچن دے بارے کہ کلچر کی ہوندا ہے یا پنجاب کی ہے تے سندھ بلوچستان کی ہے۔ سو باقی جیویں ایتھے ہے، اسے طرح اوتھے وی ہے، لیکن اوتھے وی جیہڑی ریلیجیوسٹی ہے ایہناں پٹھاناں تے سندھیاں دے وچ، اوہ وی ودھ نہیں ہے، جیہڑی ڈائسپورا دے وچ ہے۔ اوہ وی جیہڑا اوہناں دی ایتھے کلچرل کنیکٹیویٹی ہے اپنی، اوہ گھٹ ہے ایتھوں دی نسبت۔ لیکن لینگویج وائز اوہ اجے وی کنیکٹڈ نیں، اپنے بچیاں نال اوہی بولدے نیں اور اوہ پریفرنس اجے وی اوہناں دی اسے طرح ہے۔ لیکن جیہڑا باقی اوہ کلچرل اینگلز نیں یا ڈیپ سپرچوئل تھنکنگ ہے، اوہ اوتھے اوہناں قوماں دے وچ وی گھٹدی جا رہی ہے۔ اوہ وی یا ویسٹرنائز ہو رہے نیں تے یا بہت زیادہ ریلیجیس، مطلب اسلامیائز ہو رہے نیں۔ سو اوہناں نال کوئی گپ لا کے سواد کوئی نہیں۔ جی، پوئٹری تے ایہناں دے کولوں سندے ہونے سی۔ اسیں کول کھلوتے، ایہدی پڑھن نیں تسیں لے جے۔ اسیں کول کھلوتے ونگاں ٹینڈھیاں نال چھن چھن کریے۔ اڑیے لال پرانڈا بن کے پے جا سانوں۔ ایہہ پہلے سنائیے۔ ہاں جی، ایہہ سناؤ۔ اس توں بعد فیر۔ اور دادا میر بھائی۔ آہو۔ ایتھے بیٹھن دا پرویلیج ہے کہ تسیں سن وی سکدے ہو تے پانی وی پی سکدے ہو۔ قسمے میں وی ایہی سوچ رہی ہاں۔ ہاں، نہیں، ایہہ بڑا پرویلیج ہے۔ تسیں تاں اج پی سکدے ہو، ماشاءاللہ۔ ایہہ رومانٹک نظم ہے جی، بولے رات سیال۔ سیال توں مراد سیال دی رات ہے، ٹھنڈ، جدوں ٹھنڈ پے جاندی۔ تیڈے وال پئے ساڈے موڈھیاں اتے ہسدے۔ تیڈے وال پئے ساڈے موڈھیاں اتے ہسدے، اکھاں تیڈی نمی نمی لو نال بکھدیاں جان۔ نچ نچ پیندے گورے گورے پیر، سفنے چڑھ چڑھ کندھیں تکدے، لک تیڈے نال سجے کھبے ہوندا کل اسمان۔ نچ نچ پیندے گورے گورے پیر، سفنے چڑھ چڑھ کندھیں تکدے، لک تیڈے نال سجے کھبے ہوندا کل اسمان۔ اسیں کول کھلوتے ونگاں تیڈیاں دے نال چھن چھن کریے۔ اسیں کول کھلوتے ونگاں تیڈیاں دے نال چھن چھن کریے، اڑیے لال پراندے دے نال بنھ کے لے جا سانوں۔ تے ہن تہانوں ہور سناندے۔ میں بھاگ بھری دا بانکا۔ ایہہ ٹرم نون پہاڑ استعمال کیتی سی راجہ صاحب نے سال رینج دے بارے چ، تے میں اس تے جمپ پڑھنا۔ میں نون پہاڑی جمیا، میرے ڈاڈھے اوکھے راہ۔ مینوں ککر چھاواں ونڈیاں، مینوں وٹے دین دعا۔ میں نون پہاڑی جمیا، میرے ڈاڈھے اوکھے راہ۔ مینوں ککر چھاواں ونڈیاں، مینوں وٹے دین دعا۔ میں سڑکیں کھڑیا موتیا، میں کنکیں ستی بکھ۔ میں سڑکیں کھڑیا موتیا، میں کنکیں ستی بکھ۔ میں بھاگ بھری دا بالکا، میرے دھیاں ورگے دکھ۔ میں سڑکیں کھڑیا موتیا، میں کنکیں ستی بکھ۔ میں بھاگ بھری دا بالکا، میرے دھیاں ورگے دکھ۔ میری بولی کٹھی حاکماں، میرے اڑ اڑ ویندے وین۔ میری بولی کٹھی حاکماں، میرے اڑ اڑ ویندے وین۔ میری تاکی اتھرو کیردی، میرے بوہے روندے رہن۔ میں ہجرو ہجری ونڈیا، میرے ویہڑے ویہڑے گھاہ۔ میں وصلوں وچھڑی چاندنی، میرے بھلی پے گئے ساہ۔ میڈیا ماہیا، ایہہ ذرا فوک رنگ دی اک نظم ہے۔ میڈیا ماہیا، کیہڑے دیس دی مٹی کھا گئی یاری آلا بوٹا۔ میڈیا ماہیا، مینڈا میرے واسطے استعمال ہوندا ہے ساڈے علاقے چ۔ میڈیا ماہیا، کیہڑے دیس دی مٹی کھا گئی یاری آلا بوٹا۔ کیہڑی رت دا پانی پی کے پیلے ہوئے سنگ۔ رت موسم واسطے۔ میڈیا ماہیا، کیہڑے دیس دی مٹی کھا گئی یاری آلا بوٹا، کیہڑی رت دا پانی پی کے پیلے ہوئے سنگ۔ بیری اتے بیراں دے وچ نکے وڈے کیڑے پے گئے، بکھا ہویا جھنگ۔ بیری اتے بیراں دے وچ نکے وڈے کیڑے پے گئے، بکھا ہویا جھنگ۔ میڈیا ماہیا، کیہڑے گھر دی روٹی کھا کے ڈھلے ہوئے پیر۔ کیہڑی چاہ دا کوپ ونجا کے بھلی پیا شہر۔ سجنا ماہیا رتے رنگ دی چنی کر کے، وطنی تیل دی گھانی کڈھ کے، آٹا گنھ کے بوہے وچ آ بیٹھی آں تے دگر مکدی ویندی۔ دیگر مکدی ویندی۔ ملاں گے اڑیے، ملاں گے اڑیے ٹاہلیاں آلے ڈیرے، بڈھے بوہڑ دے نیڑے۔ فجریں جتھے ماواں اٹھ کے چڑیاں نال بلاون، دور گیاں دا آٹا گنھ کے اتھرو کیری جاون۔ ملاں گے اڑیے ٹاہلیاں آلے ڈیرے، بڈھے بوہڑ دے نیڑے۔ فجریں جتھے ماواں اٹھ کے چڑیاں نال لاون، دور گیاں دا آٹا گنھ کے اتھرو کیری جاون۔ ملاں گے اڑیے سچی رات دے میلے، میلہ جیہڑا تینڈے لک دے آل دوالے لگسی، ہتھاں نہ گھر ٹھگسی۔ میلہ جیہڑا تینڈے لک دے آل دوالے لگسی، ہتھاں دا گھر ٹھگسی۔ ملاں گے اڑیے اس فقیری ویلے، جس لے ساڈے سینے اندر شہر لاہور دے سارے بوہے کھلسن۔ ملاں گے اڑیے اس فقیری ویلے، جس لے ساڈے سینے اندر شہر لاہور دے سارے بوہے کھلسن۔ راوی راضی ہوسی، جہلم نال کھلوسی، ستلج اچا ہوسی۔ ملاں گے اڑیے اس فقیری ویلے، جس لے ساڈے سینے اندر شہر لاہور دے سارے بوہے کھلسن، راوی راضی ہوسی، جہلم نال کھلوسی، ستلج اچا ہوسی۔ ملاں گے اڑیے جس دن گھر گھر لگے ککر، پوری لانگی دے سکھر۔ لانگی چارہ۔ ملاں گے اڑیے جس دن گھر گھر لگے ککر، پوری لانگی دیسن، ددھ دا مکھن بنسی، پتر مڑ کے آؤسن، ویہڑے کھلے آؤسن۔ پنج درداں دا پانی۔ میں ککر توں رکھ پھلاہی، توں ٹاہلی میں بالن۔ میں ککر توں رکھ پھلاہی، توں ٹاہلی میں بالن، توں ویہڑے دا تتا چلھا، میں جھگی دا سالن۔ میں ککر توں رکھ پھلاہی، توں ٹاہلی میں بالن، توں ویہڑے دا تتا چلھا، میں جھگی دا سالن۔ توں حرفاں دا جادو ٹونا، میں ادھ ستی اکھ۔ توں حرفاں دا جادو ٹونا، میں ادھ ستی اکھ۔ توں دھرتی دا پہلا بوہا، میں مٹی تے ککھ۔ توں حرفاں دا جادو ٹونا، میں ادھ ستی اکھ۔ توں دھرتی دا پہلا بوہا، میں مٹی تے ککھ۔ توں سورج دا کلھا چھیڑو، میں راتاں دا ہانی۔ چھیڑو جیہڑا چھیڑدا، آجڑی۔ توں سورج دا کلھا چھیڑو، میں راتاں دا ہانی۔ توں ویلے دی سدھی گنتی، میں ان لکھی بانی۔ مینڈی اکھیں اندر ڈبدا تارا ڈریا ڈریا، تیڈے سینے اندر ٹردا دن جوانی دا رہیا۔ توں دھرتی دی یاری مانے سجناں دی مزمانی، میں پردیساں اندر وگدا پنج درداں دا پانی۔ توں دھرتی دی یاری مانے سجناں دی مزمانی، میں پردیساں اندر وگدا پنج درداں دا پانی۔ بس اک آخری سناندے آں جی، اس توں بعد کلوز کرنا، کلوز پر میں نہیں سناندے، فیر سی۔ بوہا بند کریندی اے۔ تیڈے ناں دی روز چبیلڑی میڈے سکے سینے جاگدی۔ تیڈے سورج نال سویلڑے، تیڈے ویہڑے کھیڈدے ویلڑے، نت ہولی ہولی کھولدے میڈے ساہواں وچی تاکڑی۔ تیڈے ناں دی روز چبیلڑی میڈے سکے سینے جاگدی، تیڈے سورج نال سویلڑے، تیڈے ویہڑے کھیڈدے ویلڑے، نت ہولی ہولی کھولدے میڈے ساہواں وچی تاکڑی۔ او نیلی ساوی چنیاں، تیڈے ہوٹھیں کھڑدی چمیاں، آ دور سمندر روندیاں۔ او نیلی ساوی چنیاں، تیڈے ہوٹھیں کھڑدی چمیاں، آ دور سمندر رنیاں۔ تیڈے ساہواں پانی گیڑیا، دن اوکھا آن سہیڑیا۔ میڈی رات اداس اکیلڑی، میڈا بستر پینڈے ٹوردا، میں ستا ہور دے ہور دا۔ تیرے ساہواں پانی گیڑیا، دن اوکھا آن سہیڑیا، میڈی رات اداس کیلڑی، میڈا بستر پینڈے ٹور دا، میں ستا ہور دے ہور دا، میڈے پنڈے اندر بھوندی اے، میڈے خواباں دے وچ روندی اے، نی بوہا بند کریندی اے، مینوں تھوڑا ہور اڈیک۔ واہ، واہ، واہ۔ ایہہ بوہا بند کریندی، تھوڑا ہور اڈیک۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ بڑی مہربانی جناب۔ بہت اعلیٰ۔ ہور سنا۔ نویں کلام جیہڑی بندے لکھی ہوئی۔ نویاں دو تن سنا۔ خصوصی فرمائش ہونی ہے۔ کوئی نہیں، اوہ فکر مطلب کیہڑا ایتھے اسی نہ پروز پوئمز، کھلی نظم جیہنوں اسی کہندے آں، پروز پوئمز۔ شام توں شام تائیں۔ شہر لاہور دے مال روڈ توں ڈبلن دے نٹ گروو ایونیو تک۔ شہر لاہور دے مال روڈ توں ڈبلن دے نٹ گروو ایونیو تک، کوہیڑاں بھرے سیارے توں اس کولی دھپ تیکر، تے تیڈیاں کھیڈدیاں اکھاں توں میڈی روگی چھاتی تائیں کھلری ہوئی اس گلابی شام نے ساہواں دے وگدے پانی ڈک لئے۔ شہر لاہور دے مال روڈ توں ڈبلن دے نٹ گروو ایونیو تک، کوہیڑاں بھرے سیارے توں اس کولی دھپ تیکر، تے تیڈیاں کھیڈدیاں اکھاں توں میڈی روگی چھاتی تائیں کھلری ہوئی اس گلابی شام نے ساہواں دے وگدے پانی ڈک لئے نیں۔ جیون جوگیے، اپنے لک نال لہر دے میڈیاں ہتھاں دے سپ چم کے اپنے بستر وچ لکیاں ان گزریاں راتاں دا ہڑھ گھل۔ جیون جوگیے، اپنے لک نال لہر دے میڈیاں ہتھاں دے سپ چم کے اپنے بستر وچ لکیاں ان گزریاں راتاں دا ہڑھ۔ آخری سنا دی، ہور کوئی؟ یا آخر بلکہ اس تے کردے، میری اک نظم سی، اوہ اک رائٹرز ڈائلیما ہے، بند حرفاں دے پنچھی۔ ختم میرا خیال ہے۔ اس تے زیادہ سواد ہے۔ اچھا جی۔ لبھ گئی جی، لبھ گئی۔ اساں، بند حرفاں دے پنچھی۔ اساں خواب ونجائے سڑکاں تے، اساں دھپ دے دھبے جھلے۔ اساں خواب ونجائے سڑکاں تے، اساں دھپ دے دھبے جھلے۔ سانوں روز ہواواں زرد انگوری بوتل بھر بھر دور سمندر دے سنیہڑے گھلے۔ اساں خواب ونجائے سڑکاں تے، اساں دھپ دے دھبے جھلے۔ سانوں روز ہواواں زرد انگوری بوتل بھر بھر دور سمندر دے سنیہڑے گھلے۔ اسیں ستے ہوئے دل دفتراں اندر بھل کے، اسیں ستے ہوئے دل دفتراں اندر بھل کے، اساں رات اچیچی سیتی، اساں بستر ٹھپ کے نیندر پوری کیتی۔ اساں رات اچیچی سیتی، اساں بستر ٹھپ کے نیندر پوری کیتی۔ ساڈے ہتھاں وچ نہیں کھڑیا پھل ملن دا، ساڈے پیراں ہیٹھ نہیں وگیا پانی چن دا۔ اساں سورج دے پرچھاویں بہہ کے شام دے ترلے کیتے، چھیتی آن کے بوہا کھول سکنداریے۔ اساں سورج دے پرچھاویں بہہ کے شام دے ترلے کیتے، چھیتی آن کے بوہا کھول سکنداریے۔ بند حرفاں دے پنچھی ٹور سمندر۔ اساں سورج دے پرچھاویں بہہ کے شام دے ترلے کیتے، چھیتی آن کے بوہا کھول سکنداریے۔ بند حرفاں دے پنچھی ٹور سمندر، جے اج ساڈا گاون پورا ہووے۔ جے اج ساڈا گاون۔ بہت شکریہ تہاڈا۔ بہت شکریہ تہاڈا، بہت شکریہ قیصر دا، سارے تہاڈے UCA دا، پرنسپل آرٹ سوسائٹی دا، بڑی مہربانی، بڑا مزہ آیا جی گپ شپ۔ Thank you. جی، میں اج اخیر تے جی سارے آؤن والے دوستاں دا بہت شکریہ، کھاپ ولوں، SCE ولوں، تے محمود اعوان صاحب دا بہت شکریہ جیہڑا ٹائم کڈھیا، تے ڈاکٹر عمران منیر صاحب دا، جیہڑے دلاں دے بھید جان جاندے نیں تے پتہ لگ جاندا سوال کیہڑا کر رہے نیں۔ اچھا، باہر چاہ دا انتظام ہے جی، چاہ پیندے آں تے اوتھے اسیں چاہندے آں کہ ساڈا سکول آف کلچر اینڈ لینگویج جیہڑا ہے، اوتھے دو چار پروگرامز نیں جیہڑے اسیں جیہڑے پنجابی سینئر دوست آئے ہوئے نیں اوہناں نال شیئر کرنا چاہواں گے تے چاہ وی پیندے آں۔ بہت شکریہ۔ بڑی مہربانی۔ تسیں نال ہو۔